فیصل آباد دی تاریخ ایہناں تن بندیاں نوں کدے نہیں بھلے گی۔ پہلا نام آ جی RPO Faisal آباد سہیل اختر سکھیرا، دوسرا نام آ جی CPO Faisal آباد تنویر حسین، تیسرا نام آ سابق SP CCD ملک طارق، جنہاں نے کم کیتا تے پتہ لگا۔ فیصل آباد دے وچ جرم نہ ہون دے برابر ہو گیا۔ CCD دا وجود جدوں عمل دے وچ آیا تے فیصل آباد دے وچ وارداتاں دی تعداد انھے واہ سی۔ اک اک تھانے دے وچ 25 25، 30 30 وارداتاں ہوندیاں سیگیاں۔ فیر وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے فیصلہ کیتا کہ اک ایسا ادارہ بنایا جاوے جیہڑا جرائم پیشہ افراد دے مگر چڑھ کے تے اوہناں نوں ختم کرے۔ انتخاب کیتا گیا سہیل ظفر چٹھے دا تے فیصل آباد دے وچ اک ایسی ٹیم دا انتخاب ہویا جنہاں نے کم کر کے دکھایا، جیہدے وچ میں سب توں پہلے ذکر کراں گا SP CCD ملک طارق، جیہنے نہ دن ویکھیا، نہ رات ویکھی، نہ بندوقاں ویکھیاں، نہ پستول ویکھیا۔ ہر جگہ تے اپنے جواناں دے نال کھلو کے جرائم پیشہ عناصر دا مقابلہ کیتا۔ تے فیر میں نام لواں گا انسپکٹر صدیق چیمہ، انسپکٹر ارم رضا شاہ، انسپکٹر عمر سرفراز وڑیچ، انسپکٹر عدیل شوکت۔ فیر شاہ گینگ واسطے خوف دی علامت بنن والا سب انسپکٹر علی اکرام گورایا، سب انسپکٹر فاروق ناظر۔ اگر کسے دا نام مس ہو جاوے تے جناب اوہدے کول میں معذرت کر لینا واں، کیونکہ ایہناں ساریاں دی وجہ توں فیصل آباد دی عوام اج سکون نال سوندی آ۔ ایہناں ساریاں دی وجہ توں کوئی وی بندہ لکھاں روپیہ نال لے کے تے جتھے مرضی جا سکدا وا۔ جیہڑی سہیل ظفر چٹھے نے تے محترمہ مریم نواز نے گل کیتی سی کہ اک خاتون اگر 10 تولے سونا پا کے وی جاندی ہوئے گی تے اوہدے کولوں کوئی بندہ سونا کھوہ نہیں سکے گا۔ اج اوہ ویلا ایہناں بندیاں دی وجہ توں آ گیا۔ ہن میں صرف گل کراں گا اوہ جیہڑی ہوئی آ، اونج میں گل نہیں کردا پیا۔ فیصل آباد دے وچ CCD جدوں بنی آ، 2025 توں لے کے 2026 تک تقریباً 100 دے نیڑے CCD دا تے جرائم پیشہ عناصر دا آپس دے وچ مقابلہ ہویا، جیہدے وچ 91 بندے جیہڑے آ اوہ ہلاک ہوئے آ۔ اوہ بندے ہلاک ہوئے آ جیہڑے عام لوکاں نوں گاجر مولی سمجھدے سی۔ اوہ بندے ہلاک ہوئے آ جنہاں بندیاں دے علاقے دے وچ جانا نو گو ایریا سمجھیا جاندا سی۔ اوہ بندیاں دی میں گل کر رہیا، اوہناں دی تعداد 91 آ۔ اوس توں بعد 37 بندے زخمی وی ہوئے آ۔ اگر پورے ریجن دی گل کریے نا، پورے ریجن دے وچ تقریباً 300 دے نیڑے مقابلہ ہویا وا CCD دا تے جرائم پیشہ عناصر دا، جیہدے وچ چنیوٹ دے میں بندے دی لازمی گل کراں گا، نصراللہ دی۔ اوتھے ASI لگا ہویا نصراللہ، اوس کلے بندے نے انج صفایا کیتا جرائم پیشہ عناصر دا، جیویں کرن دا حق ہوندا۔ ایسے طرح ٹوبہ، ایسے طرح جھنگ، ایہناں ساریاں علاقیاں دے وچ 300 دے نیڑے مقابلہ ہویا۔ 185 بندے جیہڑے آ اوہ ہلاک ہوئے آ، 132 بندے جیہڑے آ اوہ زخمی حالت دے وچ گرفتار کیتے گئے۔ ہن ایتھے اوہناں جواناں دی وی گل کراں گے جنہاں جواناں نے اپنے سینے تے گولیاں کھادیاں، جنہاں جواناں نے ساڈی خاطر زخم لئے آ۔ اوہ نو نوجوان نیں جیہڑے جرائم پیشہ افراد دے نال لڑدیاں ہویاں زخمی ہو گئے، اور 61 بندے ایسے ہیگے آ جنہاں نے بلٹ پروف جیکٹاں پائیاں ہوئیاں سیگیاں، اوہناں دیاں جیکٹاں دے اپر فائر وجے آ۔ ہن تسیں مینوں دسنا وا کہ ساڈے فیصل آباد دے وچ تسیں دسو نا کہ جرائم دی شرح کنی گھٹی آ۔ میں تے جیہڑی گل کرن لگا واں اوہ تاں لکھی پڑھی اے نا، جیہڑیاں 15 دیاں کالاں وا یا جیہڑیاں FIRاں وا، میں تہانوں اوہ دسن لگا واں۔ CCD دے آن توں بعد، RPO دے آن توں بعد، CPO دے آن توں بعد جرائم دے وچ کنی کمی آئی آ، اوہ سن لینا۔ ڈکیتیاں دیاں وارداتاں 80% گھٹ گئیاں وا۔ رابری جیہڑی گھراں دے وچ ہوندی سی، 60% ایہہ گھٹ گئی آ۔ جیہڑے کار کھوہندے سیگے، 25% ایہہ گھٹ گئی آ۔ موٹر سائیکل کھوہندے سی، 60% اوہ گھٹ گئے آ۔ جیہڑیاں دوسریاں گڈیاں کھوہندے سیگے، تقریباً 100% گھٹ گئے آ۔ کار چوری دے وچ 41% کمی آئی آ۔ موٹر سائیکل چوری دے وچ 51% کمی آئی آ۔ ایہہ چنگچی رکشے وغیرہ، ایہدے وچ 41% کمی آئی آ۔ ڈکیتی قتل دے وچ تقریباً 60% کمی آئی آ۔ قتل دے وچ 33% کمی آئی آ۔ ایہہ اوہ گلاں نیں جیہڑیاں لکھیاں پڑھیاں نیں CCD دے وجود چ آن توں بعد۔ ہن جناب عالی، سارے فیصل آبادیاں دا ایہہ نہیں بندا کہ ملک طارق دا، RPO Faisal آباد دا، CPO Faisal آباد دا اسیں شکریہ ادا کریے اور تاریخ دے وچ ایہناں تناں جواناں دے نام یاد رکھیے کہ ایہناں نے فیصل آباد آ کے کم کیتا تے پتہ لگا۔ بہت شکریہ۔